جڑا بندہ راضی بیٹھا کہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان جارین فیض سارے انجم بھائی جارین فیض سارے شبیر دی سکا دے سارے شبیر دی لگا دے جاری فیض سارے شبیر دی سکا دے شبیر دی سکا دے چرچے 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 عرش فرش تے عرش فرش تے سکیاں تے شہنشاہ جی ہر پہلا شیر سب خود لٹا کے سید بچڑے وہاں کے سید بچڑے وہاں کے سید صبراں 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 نال منے ان فیصلے خدا دے چرچے عرش فرش تے چرچے عرش فرش تے سکیاں دے شہنشاہ دے اور شیر سننا دو شیر میرے حاضری دے رہ گئے نہیں کہو سبحان اللہ سبحان اللہ شہریار بھائی انجم بھائی توجہ فرمانی ہے تھا بھائی ثاقب بھائی شپر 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 شبیر دووے زینب دے ویر دووے زینب دے ویر دووے توجہ ساڈے ساڈے تپیر دووے اگر شیر تے نہیں بندہ بول سکتا پھر انہیں کدوں بولنا ہے آکھو سبحان اللہ شپر شبیر دووے زینب دے ویر دووے زینب دے ویر دووے ساڈے جنہ دے پیرن سجا چوکے ساڈے تا پیر دووے بچڑے دے مرتضی دے ساڈے تا پیر دووے بچڑے دے مرتضی دے اور میرا حاضری دا آخری شیر اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے کج وج کیا کو سبحان اللہ ارے شیر ضائع نہیں کرنا انجم بھائی ثاقب بھائی پوری توجہ ایک قاسم دارالیا صحرا اکبر کا نوری چہرہ قاسم دارالیا صحرا اکبر دا نوری چہرہ اکبر دا نور چہرہ اکھیاں نو نہیں مصر دے اکھیاں نو نہیں مصر دے منظر او کربلا دے چرچے عرش فرش دے چرچے عرش فرش دے سکیاں کے شہنشاہ دے
شبیر دی سکا سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشنز حاصل ہو سکیں۔